توجہ دے نال سماعت فرمانا۔ اللہ فرماندے نے جدو قیامت آئے گی اس طرح قیامت ہوئے گی، حاملہ جانور اپنے پیٹ کے اندر حمل لے کے اس حمل نو نیچے گرا دے گا، سمندروں کے اندر اگاں لگ جان گیاں، اے بڑے بڑے پہاڑ ویکھدے پے روئی کی طرح اٹھنے شروع ہو جان گے۔ اللہ فرماندے نے اے بڑیاں بڑیاں چیزاں جیڑیاں نے تباہ و برباد کر دتیاں جان گیاں، میرے محبوب پیغمبر فرماندے نے میرے صحابہ آخرت دی فکر کر لو، حق کا تقات ہی ولا تموتن، مرم تو پہلا پہلا فرمایا حق نو پہچان لو، سیدھے ہو جاؤ۔ آئیے توجہ کرنا، امام الانبیاء سید الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نل پیار کرنے والے مسلمانوں، میرے نبی دا کلمہ پڑھنے والے، میرے نبی نل پیار کرنے والے، آسمانہ تو اللہ دا قرآن نلان فرما رہے آئے۔ اللہ فرماندے نے حق تقاتی ولا تموتن الا وانتم مسلمون، فرمایا اے مسلمانوں حق نو پہچان لو، اے مسلمانوں اللہ دی بات نو پہچان لو، اگر اللہ دی بات نو پہچان لو گے نا پھر کامیاب تے کامران ہو جاؤ گے۔ ایک وقت ایسا آنے والا ہے، ایک لمحہ ایسا آنے والا ہے، اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت واذا العشار عطلت۔ اللہ نے آسمان کو اعلان فرما دیتے جڑا آسمان دا سورج بے نور ہو جائے گا، آسمان دے تارے چڑھ جان گے۔ اے مسلمانوں عرض کرنا چاہنا وا، اے بڑے بڑے پہاڑ ویکھ رہے جے، اے بڑیاں بڑیاں بلند و بالا بلڈنگاں ویکھ رہے جے، یہ ساریاں تباہ کر دتیاں جان گیاں۔ میرے اللہ رب العالمین نے فرمایا بڑے بڑیاں بلڈنگاں بڑے بڑیاں نو میں تباہ کر دیاں گا، اپنی آخرت دی فکر اپنے اندر پیدا فرما لو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول آسمان تو جبریل آ گئے، فرمایا سونےو محبوبا پیاریو پیغمبران آج عرش بری دے دروازے کھل گئے نے، آج آسمان کے دروازے کھل گئے نے، آسمان کے مبارکاں آ رہی نے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا اے جبریل کی بنیا کی ہویا، فرمایا سونےو تہاڈا غلام فوت ہو گیا ہے۔ آقا فرماتے نے میرے تک اطلاع نہیں آئی، فرمایا سونےو خبراں لگاؤ نا، وہ کیڑا بندہ جڑا فوت ہو گیا ہے نا۔ میرے پیغمبر نے اپنے صحابہ نو بلایا، میرے پیغمبر نے اپنے غلاموں نو بلایا، میرے کملی والے فرمان لگے نا اے میرے غلاموں پتہ لگاؤ نا آج کیڑا میرا غلام فوت ہوئے نا۔ نبی دے غلام بکھڑ جاندے نے، نبی دے غلام پتہ لان چلے جاندے نے۔ حضرات پتہ چلے آؤ میرے نبی دا ایک غلام ہے جنہ دا نام سعد رضی اللہ تعالیٰ ہوئے، میرے نبی دا غلام ہے جنہ دا نام سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ، میرے نبی دا غلام فوت ہو گیا۔ حضرات میرے آقا فرماتے نے صحابہ جلدی کرو نا، سعد کوئی عام بندہ نہیں جے، سعد کوئی عام تعلق والا نہیں جے، آج سعد دی وجہ تو آسمان دے دروازے کھل گئے، آج سعد دی وجہ تو آسمان دے رونقاں ہو گئیاں نے۔ اللہ دا جڑا محبوب ہوئے نا اللہ ان دے واسطے جنتاں دے دروازے کھول دیندے نے۔ میرے پاک نبی فرمان لگے نا اے سعد میرے صحابہ جلدی نل جاؤ نا، سعد نو غسل دے دیو، کدائیوں اے نہ ہوئے آسمان دے فرشتے جنہیں حنزلہ نو غسل دے کے چلے گئے سننا آج اے جو نہ ہو جاوے آسمان دے میرے سعد نو غسل دے کے چلے جاؤں۔
ہاں جی آپ نے فکر لگ گئی. آپ نے فرمایا اے میرا صحابہ دنیا تے جا رہے ہیں نا ایک کہنا آپ لوگوں غسل دینا کتنا بڑا اجر ہے نا. پھر ساتھ واسطے جنہ واسطے کھلے آسمان تے چلے جنہ واسطے آسمان تے دروازے کھل گئے نا انہاں دا مقام کتنا ہوئے گا. جنہ نے میرا نبی فرما رہے ہیں نا صاحب نے غسل دے کے آؤ نا کدائیں اے نہ ہو گیا سمامنا تو فرشتے آ کے غسل دے کے چلے جاون. آئیے کائنات والوں بندہ مر جائے نا اسی کہنے ہیں مولوی صاحب آؤ غسل دے ہونا. بندہ مر جائے نا اسی کسے بندے نو بلا کے لے آمنے آؤ جناب غسل دے ہونا. جڑا بندہ فوت ہو جائے نا انہوں غسل دین دا ثواب کتنے رب کعبہ دی قسم صحیح حدیث بیان کرن لگا نا میرے پیغمبر نے فرمایا ہے اس بندے واسطے اللہ 40 دفعہ فرماتا ہے میں تیرے تے راضی. 40 دفعہ اللہ دا نام لے کے فرماتا ہے میں تیرے تے راضی. اللہ تے ایک دفعہ بھی کہہ دے بڑی بات ہے. حدیث دی اندر آندا میرے پاک اللہ 40 دفعہ فرماتے ہیں. حضرات جڑا بندہ او دے کفن دفن دا انتظام کرے انہوں کفن پہنا دینے. کوئی غریب بندہ فوت ہو گیا ہے ان دے کفن دا انتظام کیتا جائے. میرے نبی فرماندے نے صاحب دے کفن دا بھی میرے غلاموں انتظام کرو نا. جڑا بندہ کسے دے کفن دا انتظام کر دے کسے غریب نو کفن پہنا دے کل قیامت والا دن ہوئے گا اللہ جنتی پوشاکاں پہنا دے گا. حضرات اتنا اجر. پھر قبر دا اجر کتنا جڑا بندہ قبر کھود دے یا قبر دے اندر میت کو اتار دے انہوں اتنا ثواب جمع انہیں پوری زندگی ایک سونے تے چاندی دا محل بنایا تے اللہ دے رستے دے اندر صدقہ کر دے. اتنا اجر مل دے اس بندے نے. یہ ساریاں گلاں دا تعلق آخرت نالے اے کران گے ساڈی آخرت بہتر ہوئے. اے کران گے ساڈی اگلی زندگی بہترین بن جائے گی. اے دنیا دے کھیل تماشیاں سے زندگی بہتر نہیں بندی. زندگی بہتر بندی اللہ تے اللہ دے رسول دے فرمان کے مطابق. آئیے غور کرنا میرے نبی دے نال پیار کرنے والے مسلمانوں میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو جڑا پھر نیک بندہ ہوندا ہے. آج میں تانوں گلاں او دساں گا جڑیاں گلاں بڑیاں سننے والیاں نے بڑیاں ذہن دے اندر بٹھانے والیاں نے. میرے پیغمبر نے فرمایا اچھا میں حدیثاں دا حوالہ نہیں دیاں گا ہون گیاں ساریاں صحیح حدیثاں. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کسی نے بات دے اندر پوچھنا ہوئے نا پھر میں حوالے دا ذمہ دار ہوں. میرے پیغمبر نے فرمایا ہے جڑا نیک بندہ فوت ہون لگدا ہے نا جڑا بندہ اللہ کول جان لگدا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. فرمایا جڑا نیک بندہ مرد ہے نا ان دے مرن تو پہلا آسمان دے فرشتے ان دے سلام دیا کے بیٹھ جاندے نا ان دے سر ول ایک فرشتہ نہیں بلکہ کئی فرشتے آ کے بیٹھ جاندے نے. حضرات میں عرض کرنا چاہنا وا میں دسنا چاہنا وا میرے نبی دا غلام جڑا حضرت صاحب رضی اللہ تعالی عنہ جب اٹھایا صحابہ نے غسل دیتا میرے پیغمبر دے غلام نو لے کر کے جنازگاہ دی طرف جا رہے نے قبرستان کی طرف لے کے جا رہے ہیں. صحابہ نے اٹھایا ہوئے ہے نا فرمایا یا رسول اللہ ایسے لگتا جنہیں سادھو پر موجود ہی نہیں نا. میرے پیغمبر فرماندے نے ایک فرشتہ ہوئے تے میں تاں دساں دو ممتے میں تاں دساں. میرے پیغمبر نے فرمایا آج سادھ واسطے 70,000 فرشتہ 70,000 فرشتہ جنہاں زمین تے کدے نہیں اتریا آج سادھ واسطے زمین
زمین تے اترے ہیں نا انہاں میرے غلام نو اٹھا لے آئے جنہیں تسی کمدہ دے کے لے جا رہے ہو نا انہیں میرے محمد نے فرمایا انہیں آسمانہ دے فرشتے میرے ساتھ وہ لے کے جا رہے ہیں نا حضرات بندہ مرے نا ایک دم مرے آسمانہ تو فرشتے آ جامنا جو نیک بندہ مر جام دینا ان دے روح نو باہر نکالیا جام دے ان دے فرشتے سر وال بیٹھ جام دینے ان دے سرانے وال بیٹھ جام دینے نا فرشتے کمدنے اے پاک رو اے مقدس رو باہر آ جام جو فرشتے روح نو باہر نکال دینے نا انہوں لپیٹ کر کے آسمان نہ تو لے کے زمین تک کشبوں دے ہلے آ جام دینے حضرات مسلمانوں میں عرض کرنا چاہنا ہوں جو کشبوں دے ہلے آم دینے نا پھر پہلے آسمان دا اینج دروازہ کھل جام دے ست آسمان دے دروازے کھل جام دینے جو مرضی جائے نا اے داخل ہو جائے جنت دے اندر جنت دے کے دروازے کھول دیتے جام دینے اے پہلے آسمان تے جام دے اے دوسرے آسمان تے جام دے اے تیسرے آسمان تے جام دے نا لوگ انہوں مبارکاں دن دینے اے دیرون مبارکاں دن دینے نا جے ساڑھے مرن والے نیک بندے دنیا تو چلے گئے نا انہوں نے اللہ نے ملاقات کروا دن دے اللہ ہوندی اس روح دی اس پاک روح دی ملاقات تو نمل کروا دن دینا اللہ فرماتے نے اے نا اپنے عزیزاں کو مل لینا اتے باپ موجود ہے ابا جی از میں نے تہاڈے کو آ گیا نا ابا فرماتے نے اپنے گھر والوں دی سناؤ نا اپنے بچیوں دی سناؤ نا اپنے اہل و عیال دی سناؤ نا یہ بندہ انہوں دے متعلق دس گائے نا ربا کندے اپنے چاچے دی سناؤ نا کندے ربا چاچا تے میرا ملن 5 سال پہلے نا وفات پا چکے ہیں نا اللہ اکبر فرمایا پھر ادھر نہیں آیا ہوئے گا پھر دوسری شہر تے یعنی جہنم کے اندر چلا جائے گا حضرات پہ فریتا جنہیں جنہیں اتانو جا رہے ہیں نا انہیں کشبوں دے ہلے اس روح دے اندر آ رہے ہیں جو پہلے آسمان تے گئی نا پھر دوسرے آسمان تے گئی پھر تیسرے آسمان تے گئی پھر چوتھے تے پنجویں تے ستے آسمان تے گئی ہے نا ستویں آسمان تے جا کے تو روح اللہ نے مبارک دیتی روح پھر دوبارہ زمین تے آ جاؤں دیئے اے پاک روح مقدس روح اپنی میت دے کولا جاؤں دیئے اپنے جسم دے کولا جاؤں دیئے آکے تینوں میں نو کہن دیئے نا جلدی کرو میرا ٹکانا اللہ نے بڑا اچھا بنا دیتا ہے جلدی کرو میرا ٹکانا اللہ نے بہترین بنا دیتا ہے حضرات مسلمانوں میں عرض کرنا چاہنا ایک کائنات دے لوگوں جو اس میت میں قبر دے اندر اتاریا جام دے اے دی روح بھی اندے نالی داخل کر دیتی جام دیئے نام اے مردہ جیرے میرے پیغمبر نے فرمایا آمنہ دلال پیغمبر نے فرمایا جو بندہ واپس آن دینا جو واپس چل دینا اے پیروں دی آہٹ سن لیندہ ہے اور ایک تھے میرے پیغمبر نے فرمایا پیروں دا کھڑاک سن دے جب پیروں دا کھڑاک سن سکتا ہے تو پھر اپنا بولنا اوپر کیوں نہیں سن سکتا میرے نبی نے بولن دے بارے نہیں فرمایا تیڑیاں گلوں سن دے میرے نبی نے 8 قدمہ دی دسی ہے اور اگرچہ مگرچہ ادھر ادھر گلاں کرنے دی لوڑ نہیں کیونکہ میرے نبی نے پیراں دا نام لیا پیراں دی 8 سن بس گل مکمل اسی نبی نو منن والے جنہیں نبی نے کہہ دیتا ہوئے الحمدللہ من حضرات پھر کی ہوندا پھر فرشتے نے کوئی فرشتے آمدے انہاں سوالاں دا جواب دیندے من ربو کا ربی اللہ میرا رب اللہ میرا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا دین اسلام ہے تے ایک حدیث دے اندر آندا ہے جڑا نیک بندہ ہوندا نا او جدوں بھی دفن کیتا جائے او تو قبر دے اندر انج ہوندا جویں سورج ڈوبن والا ہے تے جڑا نیک بندہ نمازی بندہ ہوندا نا او کہندا یار میری عصر دی نماز ضائع ہو رہی ہے فرشتے اینی گل سن کے آمدے چلو یار ہم کنو مت ناروش ان سو جا ان تینوں اللہ قیامت والے دن جگائے اینی گل سن تے جنہاں نوں نماز دا فکر ہی نہیں
وہ کیویں کون گے ساری نماز جا رہی ہے۔ حضرات میرے نبی نال پیار کرنے والے ہو، مسلمانوں میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو، میرے نبی دے طریقے دے مطابق زندگی بھی بسر کریں۔ آپ بنو نجار دے ایک باغ دے کول گزرے نا، میرے محبوب پیغمبر تو چند قبراں سن، آپ اتنے گئے تھے، آپ دی کھچر ٹپن لگ جاندی ہے۔ فرمایا صحابہ قبراں کنہ دیاں نے؟ فرمایا سونے اسی جاننے ہاں اے فلانے فلانے مشرک تے بے ایماناں دی قبراں نے۔ آپ نے فرمایا انہاں قبراں نوں عذاب ہو رہا ہے، میری کھچر نوں پتہ چل گیا۔ ہونے تے کبھی کھچر نوں پتہ چل گیا سانو کہ اللہ دے محبوب نے جنہیں فرمایا او میں کرنا پہے گا۔ مسجدہ فرمایا اتے کرو، ہن سوچئے جراباں تے تھلو گندیاں ہوندیاں نے، تھلے کرنا چاہیے۔ نبی نے اوپر دا کیا، سانو بھی اوپر ہی کرنا چاہیے۔ آئیے اپنی آخرت دی فکر کریے، توجہ دے نال چند باتاں سماعت فرماؤ۔ میرے نبی نال پیار کرنے والے ہو مسلمانوں، میں عرض کرنا چاہنا ہوں میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو، نبی دا کلمہ پڑھنے والے ہو، نبی نال پیار کرنے والے ہو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ، اے میرے نیک صحابہ، اے میرے وفادار صحابہ، اے میرے غلام صحابہ، اے میرے عزت عظمت والے ساتھیوں، آج مینوں دسو نا کسے بندے نوں خواب آئی ہوئے۔ ہن ایتھے ایک گل ہور یاد رکھا جے، کئی بندے آندے نے نبی علیہ الصلوۃ والسلام بندے کی مولوی بیان کر، نبی علیہ الصلوۃ والسلام نے دیکھیا تے فلاں جنت دے اندر، وہ جنت دی گل نہیں ہے گی، اے ارض مقدسہ دی گل ہے۔ ارض مقدسہ کہندے نے جتھے بیت المقدس سی، فلسطین دی زمین، اے اوتھوں دی گل جے، اے ہن جنت دی گل نہیں جے۔ ہن اج تو بعد یاد کر لیا جے، میرے محبوب پیغمبر نے فرمایا ارض مقدسہ تے مینوں جبریل لے کے گئے، میکائیل۔ فرمایا صحابہ تینوں خواب آیا؟ نہیں آیا۔ میرے محبوب پیغمبر فرماندے نے تہانوں کسے نوں اج خواب آیا ہوئے؟ میرے نبی دے غلام فرماندے نے یا رسول اللہ سانوں خواب نہیں آیا۔ میرے آقا فرماندے نے مینوں خواب آیا، دو بندے آئے نے، او مینوں ارض مقدسہ تے بیت المقدس دی سرزمین تے لے کے چلے گئے۔ انہاں کولوں میں پوچھیا نوجوانوں تسی کون جے؟ انہاں کہا محبوب اگے قدم پٹو نا۔ میرے آقا نے اگے قدم پٹیا، میرے کملی والے اگے جا رہے نا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھیا ایک بندے دیاں واچھاں دے اندر، ایک بندے دیاں واچھاں دے اندر لوہے دیاں سیکھاں انج پا کے واچھاں چیریا جا رہا ہے، پھر انہاں نوں صحیح کیتا جا رہا ہے، پھر انہاں نوں بار بار انج چیریا جا رہا ہے۔ میرے کملی والے نے فرمایا اے کون ہے؟ اے کہن لگے سونیا تھوڑا جہا اگے بدونا۔ میرے پاک نبی اگے گئے، ایک بندہ زمین تے لیٹیا ہوا ہے نا، اودے کول ایک بندہ بہت جرت والا، بہت طاقت وال کھڑا ہے نا۔ اے لیٹن والے دی اندر طاقت نہیں ہے، اے زمین تے لیٹیا ہوا ہے، ان دی اندر بیٹھن دیاں طاقتاں نہیں، ان دی اندر کھڑا ہون دیاں طاقتاں نہیں، اے زمین تے لیٹیا ہوا، اے جڑا بڑا قداور بندہ کھڑا ہوا ہے نا، اے بندہ پتھر اٹھا لیندا ہے، ان دے سر دے اندر مار دیندے۔ حضرات مسلمانوں میں عرض کرنا چاہنا وا، میرے پاک نبی فرماندے نے او بار بار انج کیتا جا رہا ہے نا۔ میں پوچھیا اے کون ہے نا؟ فرمایا اے رسول اللہ تھوڑا جہا اگے چلو نا۔ آمنہ دلال پیغمبر تھوڑا جہا اگے گئے نا، ایک تندور آ گیا، اس تندور دا منہ چھوٹا، تھلو بہت کھلے نا، ان دی اندر بندے پجدے پہنے، ان دی اندر عورتاں پجدیاں پہنے نا، بندے اوپر نو جاندے نے پھلا بن کے، پھر نیچے آ کے گر جاندے نے، ایج لگدا ہے جنہیں باہر آ رہے آئے، ایج لگدا ہے جنہیں اے باہر
پیغمبر آن لگے نا مسلمانوں میں عرض کرنا چاہنا میرے پاک نبی نے فرمایا اے کون نا فرمایا سونے محبوبہ تھوڑا جی اگے چلو نا آمنا دلال پیغمبر اگے قدم پٹیا کچھ بندے ایسے انہوں دے پیٹ بڑے بڑے نا اپنے جسموں پہ انگل لگا دیں گے انہوں جسموں پہ ایج نشان پہ جام دینے ایج سراخ ہو جام دینا فرمایا ایک اور نا میرے پاک نبی نے فرمایا ایک اور ایک کہنے والے کہن دینے سونے تھوڑا جیا اگے چلو نا میرے پاک نبی اگے گئے نا میرے نبی نے دیکھا لوہے دے ناخن بنے ہوئے وڈے وڈے ناخن بنے لوہے دے بنے بمتے اپنے آپ نو خارش کر دے پڑے اپنا گوشت زمین پہ پٹی چھٹی جا رہے نا ایسے زمین پہ اپنے ہڈیاں تو گوشت نو اتاری جا رہے فرمایا اے سونے اے کون اے تسی کون جی اے لمبی حدیث میں آخرت دی فکر دے اندرم چار گلاں دسنا چاہنا وا میرے پاک نبی نے فرمایا سونے تسی کون جے فرمایا آقا جی میں جبریل اے جڑا میرے نال نا اے سونے میکائیل نا اللہ نے سانو اس طرح دسیا نا نبی دا خواب بھی وہی ہوندا ہے تیرا میرا خواب غلط ہو سکدا ہے لیکن نبی دا خواب غلط نہیں ہو سکدا آمنا دلال پیغمبر نے فرمایا اے سونے جڑا پہلا بندہ تسی دیکھ کے آئے ہو نا جندیاں براتاں چیریاں جا رہیاں نے جندیاں براتاں چیریاں جا رہیاں نے نا آقا جی او بندہ دنیا پہ جھوٹ بولن والا دنیا پہ غیبتاں کرنے والا جھوٹ بولن والا بندہ میرے نبی نے فرمایا جڑے بندے نو پتھر مارے جا رہے سن او بندہ کون نا فرمایا آمنا دلال پیغمبر جندے سر دے اندر پتھر مارے جا رہے سن او بندہ جندے کو قرآن آیا قرآن نہ پڑھدا سی نہ سندا سی او بندہ جندے کو قرآن آیا نہ پڑھدا سی تے نہ سندا سی او عذاب انہوں ہو رہا اچھا جنہیں تندور پجدے پیسی سڑدے پیسی بندے تے عورتاں او کون نے فرمایا آمنا دلال پیغمبر جی او بے حیا مرد تے بے حیا عورتاں سے فرمایا جنہاں دے پیٹ وڈے وڈے سن تے انج کر کے پیٹاں نو ہاتھ لامتے سن پیٹ چیڑیا جاندا سی فرمایا او بندے سن سودی کاروبار کرنے والے جنہاں نو آخرت دی فکر نہیں سی فرمایا جنہاں دے نو سی لوہے دے بنے ہوئے اپنا جسم خروچ کے زمین تے سٹتے پہ محبوب پیغمبر او کون سن آمنا دلال پیغمبر فرماندے نے او مسلمانہ دے بارے چگلیاں کرنے والے غیبتاں کرنے والے حضرات جے آخرت دی فکر نہ ہوئی تے اللہ نے پوچھ لے غور کرنا آمنا دلال پیغمبر نال پیار کرنے والے مسلمانوں میں عرض کرنا چاہنا ہوں میں تو واقعہ بیان کرنا چاہنا ہوں یاد رکھنا جڑا بندہ جس حال دے اندر فوت ہوئے گا قیامت والے دن انجی اٹھایا جائے گا آخرت دی فکر نہ کرنے والے مسلمان آخرت دی فکر نہ کرنے والے میرے آقا نے فرمایا جڑا بندہ شراب پیندا مر گیا وہ کل قیامت والے دن شراب پیندے اٹھایا جائے گا ایک بندہ بدکاری کردہ مر گیا وہ بدکاری کردے اٹھایا جائے گا میرے پاک نبی نے فرمایا ایک بندہ چوریاں کردہ مر جائے گا وہ چوریاں کردے اٹھایا جائے گا آمنا دلال پیغمبر نے فرمایا جس حال دنال مرو گے انجھے اٹھائے جاؤ گے نا ایک بندہ سجدہ کردہ مر گیا وہ کل قیامت والا دن ہوئے گا وہ سجدہ کردے اٹھایا
فرمایا جائے گا۔ آمنہ دلال پیغمبر نے فرمایا اللہ دیکھ فرما بردار ایک فرشتہ آسمان دے نیچے قرآن لے کے کھڑا ہے نا، جڑی سنگ دی طرح بنی ہوئے گی نا، وہ 2 دفعہ پھوکے گا، یہ زمین پہ 2 دفعہ پھوک لگائے گا۔ مسلمانوں میں عرض کرنا چاہنا ہوں، آمنہ دلال پیغمبر نے فرمایا ایک پیر کھبا پیر اگے کیتا ہوا، سجا پیر پیچھے، جنہیں میں کھڑا نا انج کر کے کھڑے، اپنے پیچھے والے گوڈے دے کول پیر نو چکا کے اگلے پیر انج کر کے کھلار کے کھڑے نا، اپنے ہاتھ کے اندر قرآن لے کے کھڑے نا۔ میرے آمنہ دلال پیغمبر نے فرمایا اے مسلمانوں میں عرض کرنا چاہنا ہوں، اللہ دی آواز سنے واسطے وہ کھڑے نے، اللہ دے آرڈر منن واسطے کھڑے نا۔ اللہ فرمان گے ان عذاب واسطے اکرام دے اندر پھوک مار دینا۔ مسلمان نے جو پھوک ماردا جائے گا وہ پھوک آہستہ آہستہ ایک آواز اگے جاندی جائے گی، جنہیں بندے سن گے نا بندیاں دے کلیجے پھٹ جان گے، بندے سنتے جنگلاں دی طرف دوڑ جان گے، درندے پرندے وحشی جانور پنڈاں دے اندر شہراں دے اندر داخل ہو جان گے۔ آمنہ دلال پیغمبر نے فرمایا کائنات دے محبوب نے فرمایا ان دی آواز سندیاں سارے مر جان گے، سارے تے کلیجے پھٹ جان گے۔ ہن ایک نافرمان دھرتی تے رہ گیا جنوں اسی شیطان لعین کہنے ہم، جنوں شیطان ابلیس کہنے ہم، اے دوڑدا بابے جی آدم دی قبر تے چلا جائے گا، قبر نوں پھڑ لے جانا، ان دے پیچھے بھی چلے جائے گا ملک الموت نام، ان دے پیچھے بھی چلا جائے گا، ان دی بھی روح قبض کر لے جائے گی۔ آدم تو لے کے ہن تک جنہیں کافر آئے ہیں، جنہیں مشرک آئے ہیں، جنہیں نبیوں کو قتل کرنے والے آئے ہیں، جنہیں چور آئے ہیں، جنہیں شرابی آئے ہیں، جنہیں منافق بے ایمان آئے ہیں، انہاں سارے جنہیں عذاب ہوئے گا، انہیں کلے شیطان ہوئے گا۔ اتنا سختی والا عذاب ہوئے شیطان حضرات۔ پھر کی ہوئے گا؟ پھر ہم دوسری دفعہ انہیں قرآن پھر ایک دفعہ بندے سارے مر گئے ختم ہو گئے، ہن اللہ نے فرمایا ایک قرآن اور پھونک، وہ جدو پھونکے گا جننے مردے ہون گے سارے اٹھ پین گے، سارے اٹھ پین گے اپنی قبراں دی اندروں۔ ہن کیویں اٹھن گے؟ جنہیں جنہیں دے اعمال کیتے ہون گے انہیں اپنے قبراں دے اٹھائے گا۔ کچھ بندے ایسے اٹھن گے انہاں دے قد کیڑیاں جیسے ہون گے۔ ایک کون نے اللہ فرمان دے تکبر کرنے والے، اپنے وجود تے اپنے جسم تے ناز کرنے والے، اے اوہنے جنہیں نافرمان نے کچھ بندے ایسے کھڑے کیتے جان گے جنہاں دیاں شکلاں باندراں تے سوراں تے خنزیراں دیاں ہون گیاں۔ اللہ پاک کے کون نے اللہ فرمان دے او بندے نے جنہاں کو قرآن آیا، اے قرآن نسی پڑھیا کر دے اگر آپ بے شمار لوگ اے جو مختلف عذاباں کے اندر اٹھائے جان گے۔ میں عرض کرنا چاہنا ہوں حق تقاتی ولا تموتن، اللہ نے پہچان لیجئے، حق نے پہچان لیجئے۔ سیدنا عثمان دے دور دے اندر ایک بہت بڑے تابعی جنہ دا نام عروہ بن زبیر نا، اے فرماندے نا ایک نجار بستی دے اندر نجار قبرستان نا، اس قبرستان دے کولوں ایک نوجوان اپنی سواری تے گزرے آنا، رات دا وقت نیکی دیکھیا چاندی چودھویں یعنی کہ چاندنی رات ایک بندہ قبر دے اندروں باہر نکلے
قبر دے اندروں باہر نکلے اینو جزیر پہنے اے جزیرہ بلال جکریا ہویا اے جزیرہ بلال بنیا ہویا اینج کر کے باہر آ رہے ہیں اے سارے سڑ کے اندہ جسم کولا ہو چکے ہیں اندہ منہ کولا ہو چکے ہیں اے واز دینے والے مسافر نو کہنے لگا اے ویرا رک جاؤں اے ویرا ٹھہر جاؤں اے رک جاؤں بے سوارم کہتا میرے تے پانی پا دے میں کنیا سالوں تو اگ لگی ہوئی ہونا میرے اوپر پانی پا دینا اینی گل سنیے نا ایک ہور قبر دے اندروں نکلے انہیں پچھو دی پکڑے اینجے پکڑ کے قبر دی اندر لے جاؤں دے سید عثمان مدینے دے اندر موجود نے اے مکے دے کول بستی ہے نجار بستی دا نجار قبرستان اے پاوت چلدی چلدی عثمان دنوں رہن کو چلے گئے عثمان اینج کر کے بندہ دے گھیرا عثمان فرماندے نے نوجوان نو بلایا ہو جائے نا دو نوجوان نو بلایا نا فرمایا نوجوان نہ واقعہ ہوتا سنا نوجوان نے اپنی داڑھی تو کپڑا ہٹایا اپنے سر تو چادر ہٹائی نا فرمایا میرا حال دیکھو میرا حال تکو عثمان نے دیکھا نوجوان جڑا سی نا وہ کالی داڑھی والا سی کالے بالا والا سی جب انہیں واقعہ دیکھا انی گشی تاری ہو گئی اینا بے ہوش ہو گیا اندی بے ہوش ہوں دی وجہ تو انہوں غم کرم دی وجہ تو اندی داڑھی بھی سفید ہو گئی اندی سرد بال بھی سفید ہو گئی مسلمانوں بچ جائیے اللہ دے نبی دے طریقے دے مطابق اپنی زندگی گزاریے اے قبر جیڑیے اے بندے نو مروڑ کر کے رکھ دے گی اے دو ہاتھ ویک دیتے ہوں سجیاں پسلیاں اے کھپیاں پسلیاں اے آپس دے اندر ایج نکل جان گئیوں حضرات تینا عذاب ہوئے گا میرے آمنہ دلال پیغمبر میں کملی والے نے فرمایا نا کپر دے اندر فرینج ہوئے گا ایک بندہ ایک فرشتہ وہ کنہ تو پہرا ہوئے گا دے پل ایک تھوڑا دیتا جائے گا جڑا تھوڑا اتنا وزنی ہوئے گا نا اتنا وزنی تھوڑا پہاڑ میں مارنا نہیں پہاڑ جڑا آسمانہ تے لگے گا انہیں مارنا نہیں بس تھوڑا ان دے اتے ہی رکھ لینا اینا وزنی ہوئے گا وہ پہاڑ ریزہ ریزہ ہو جائے گا اے فرشتہ پکڑ کے اے نافرمان بندے نو جنہیں دنیا تے اپنی آخرت دی فکر دا خیال نہ آیا جنہیں دنیا تے اپنی آخرت دی سوچ نہ آئی نا نمازی نہ بنیا بدکار رہا نافرمان رہا اس بندے نو پھر عذاب دنال اس نہ گزاریا جائے گا مسلمانوں میں عرض کرنا چاہنا ہوں میں دسنا چاہنا ہوں اپنے نوجوانوں میں دسنا چاہنا ہوں اپنے نوجوانوں کے بزرگوں بزرگوں اللہ دے فرما بردار بن جائیے اللہ دے فرما بردار بن جائیے اے نوجوانوں اپنا جوانیاں داغدار نہ کر اپنی جوانیاں اللہ دی نافرمانی دی اندر نہ گزارن اپنا لیل نہارن میرے مولا تو غفلت دی اندر نہ گزار دے کدرے اج نہ ہوئے نا مسلمانوں اسی شرارتوں دی اندر ہوئے ساڈے تے موت آ جائے اسی دنیا تو چلے جائیں مسلمانوں میں عرض کرنا چاہنا ہوں ایک کائنات دے لوگوں میں دسنا چاہنا ہوں فرمایا حق تقاتی ولا تموتن الا وانتم مسلمون مرو تے حق تے مرو مسلمان ہو کے مرو اللہ کو دوری نہ کرو اللہ پاک دے نافرمان نہ بنو حضرات صحابہ اکرام کیا وہ محنت مزدوری نہیں سی کرتے تجارت کاروبار نہیں سی کرتے سارا کچھ ہی کرتے سن کاروبار بھی کرتے سن محنت مزدوریاں تے بڑیاں بڑیاں تجارتاں بھی کرتے سن
تے اس دے باوجود اللہ دے نافرمان نہیں سی۔ حضرات اللہ دے نافرمان نہیں سی، اللہ دے حبدار محبت کرنے والے سی۔ موت دا کوئی پتہ نہیں کس وقت کس موت تے آ جائے اور سانو آ کے موت دا لقمہ بننا پہ جائے۔ اس واسطے میرے ساتھیوں اور بھائیوں، مودبانہ گزارے سے اپنی جوانی نو اپنی زندگی نو اللہ کی نافرمانی دے اندر نہ گزاریے، کدھر اے نہ ہوئے کل قیامت والا دن ہوئے کہ انہاں دی صف دے اندر کھڑے ہوئے جتے یہودوں نے سارا کھڑے، ایسا نہ ہوئے۔ حضرات ایک اور بات جی، جڑا بندہ فوت ہونے لگے نا تے ان اے نہ کیا کرو کلمہ پڑھ، آپ نے فرمایا انہوں کلمہ پڑھن دا نہ آکو، ان دے کول بے کے کلمہ پڑھو تاکہ تانوں سن کے وہ کلمہ پڑھ لے۔ جے تسی انہوں کہو کلمہ پڑھ، اس بندے دی حالات اس طرح دی ہوندے نے، اس طرح دل کالا پیندا، بے چینی لگی ہوندی ہے، کدھر اے نہ چل میں پڑھ لینا یا میں نہیں پڑھتا۔ ان دے کول بیٹھ کے کلمہ پڑھیا کرو، ان دے کول بیٹھ کے لا الہ الا اللہ پڑھو تاکہ ہاڈے پڑھنوں سن کے تے پڑھنا شروع کر دے۔ اس واسطے میرے ساتھیوں اور بھائیوں، اپنی زندگی قرآن و حدیث کے مطابق گزاریے، اللہ کے سامنے سجدہ ریز ہو کے گزاریے تاکہ ہو سکے اللہ پاک سانو معاف فرمائے۔ اور جدو بندے کا یقین ہوئے نا پھر اللہ معاف فرمائے، جدو بے یقینیاں ہو جان تے اللہ دی عبادت دے اندر کمیاں ہو جان پھر اللہ معاف نہیں کرتا۔ اس واسطے ساتھیوں اور بھائیوں اللہ کو دعا ہے، اللہ نوجواناں نو اے جننے آئے نے جویں تسی آ ڈھول نال پیار کیتا نا ایویں تسی نماز نال پیار کرو، بلکہ کرنے نہیں ڈھول نال چاہیے تسی نماز نال کرو۔ چلو بھائی تہاڈی پارٹی جت گئی، تو سجدے کرو، نمازاں پڑھو، تہجداں پڑھو، نفل پڑھو، اور ڈھولاں دے اندر کی پیا کچھ بھی نہیں۔ فرما برداری دی اندر وقت گزارو۔ صحابہ جنگ جت جاندے تے میرے نبی دے صحابہ سجدے کردے، نفل پڑھ دے، لمبے لمبے رکعتاں پڑھ دے۔ حضرات صحیح حبدار بنو، صحیح مسلمان بنو۔ اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی